मुफ्ती फैज़ रहमान से बयानों न पारा, मुफ्ती फैज़ रहमान चैनल सब्सक्राइब के। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सूरतुल कसस द्वेमहिसाद सूरतुल कसस रवानदा औदा द्वेमहिसा दावा तर द आयात नंबर श्वेतमा पूरीवी पदे हिस्सा की अल्लाह नबी अलैहि सलाम सदाकत जिक्र कई पदे तरीके सरच नबी अलैहि सलाम तो खलकुता द मखिनो खलकु हालात जिक्र के नवले आगवा की तो मौजूद भी सो न आगवाह के हो तो मौजूद न विस्तापलार ने कम मौजूद न हो अतद ये खल को तो टिक टिक खबर है दे के वाक़ात को तो बिल्कुल सही बयान है द दलील पदे खबरबा ने नबी अलैहि सलाम तो अल्लाह रिश्तु ने पैगम्बरी है और पदे बाने वाक़ा द मूसा अलैहि सलाम च दे रोल नबी अलैहि सलाम तो खल को था द मूसा अलैहि सलाम वाक़ियात बयाने हालांकि तो बकूही तो नवे चिकल मूसा अलैहि सलाम तो अल्लाह वह वर्को लागवा की तो मौजूद भी सो उस दी चिकल इनकार कई नबी अलैहि सलाम द कुरान ने इनकार कई आदि द तौरात ने चीदे इनकार कई नदी सदी मनी को द्वि सरस हिदायत द्वि दगशान रोदड़ी कुरान जिक्र कई उल वर्त हुआ ए नबी अलैहि सलाम फातू रोड़े तास भी किताब इन पयो किताब सर मिन इंदिल्लाह द तरफ द अल्लाह ना चितास तौरात न मने तास वाई प तौरात मंग इनकार को प कुरान मंग इनकार को नु नबी अलैहि सलाम द्वि सम मनी जद द्वी खबर टिक कचिपुंग पदी इनकार को जदवी देद अल्लाह द तरफ ने यो हिदायत याफ्त किताब रोड़ी के हिदायत दखल को रपार द हिदायत भी ताबीदार बुशुंग दागे हुआ चिदाग किताब चिद्वी रोड़ी अहदा डेर प हिदायत भी मिन उमा द दिद्वाड़ ना द तौरात और द कुरान करीम ना डेर प हिदायत भी रोदड़ी अत तबियो मुंग बदरी ताबीदारियों को मुंग हो द हिदायत पसर वाली मुंग वाड़ उच अल्लाह मुंग त हिदायत राखी न कुछ रिद्वी द अल्लाह द तरफ ना द हिदायत द किताब रोड़ी सी द कुरान और द तौरात न ज्याद हिदायत वाला रोड़ी नन सवा जमाने खलक छिकल द्वी ख्वाहिश परस्त दी द्वी कुरानी करीम पसी नदी रवान अहादीस मुबारक द नबी अलैहि सलाम बाय नदी रवान ख्वाहिश परस्ते पसी चिदी रवान दी इत्तिबाद नबी अलैहि सलाम नकी इत्तिबाद कुरान नकी नुकचरी द्वी पस बांधी ईमान रोली बिया द्वी पस ईमान रोली द कुरान अखवा तसी फमाजा बाद الحق الا الضلال فبأي حديث بعده يؤمنون हुआ उलवते पैगंबर अलैहि सलाम फअतुरोले तासु बि किताबिन पयो किताब सरा मिन इंदिल्लाह उद तरफ द अल्लाह नगोरे हुआ चिदक किताब चितास ओरे द अल्लाह दरोले द अल्लाह ने रोले अहदा डिर पहिदाए ती मिन हुमा दरे द्वार न तौरातो द कुरान ना अत्तबियोहु मुं वदीता विदारियो कु इन कुन तुम स्वादिकिन कचरितास रिश्तुनिये कचरितास बद इखपल दावा की रिश्तुनिये खुदी नमनी द्वि अस इस्तेहजा कई द्वि द कुरान न मख अड़ी द्वि द तौरात न चिदी मख अड़ी ख्वाहिश पर से रवानी फ इल्लम यस्तजीबु पस कबूल वाले उन क द्वि लकस्ता फालम पस पुशतो अन्नमा चि बेशक यत्तबिउन द्वि ताबिदारी की अवाम द ख्वाहिशात उखपलो द्वि त चिजल का में खबर कई पागे पर से रवान दी ख्वाहिश परस्त खलक दी द्वि हिदायत याफ्त न दी दे हिदायत द्वि ख्वाहिश परस्त खलक दी वमन अदल्लो सोगड़ीर गुमराह मतबल गुमराह तेरे निश्ता द
ډیر ګمرا دی ممبان د هغه چانا اتبا چې دې تابیدار کی د هوا او د خواهش پل خواهش پسې روان دی هدایت یې پرې خودلې خواهش پسې روان دی بغیر هدم من الله بغیر د هدایت د الله نه د الله هدایت پسې ندی دا اللہ ہدایت پس نزی او دی خواہش پس روان دی دا ډیر گمراہ دی لکن نن سبا چې خلق دا قرآن کریم نا علاوہ او دا حدیث مبارک او دا نبی علیہ السلام نا علاوہ دوی تزکیہ دا نفس تو نکی منگا تزکیہ دا نفس کو تزکیہ دا نفس کو تا تا قرآن ندرزی تا لا احادیث ندرزی تو قرآن چاہتا نہ ہے تا احادیث چاہتا نہ ہے نو تزکیه د نفس پس کې ته تزکیه لکه دا باطل پیران حق پرست پیران نه باطل پیران نن سبا تقریبا سو اشاریه صفر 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 ایک چرته کې چرته یو پیر چې دی چرته هدایت والا وی وی با ګینه ډیر نایاب دی بالکل بالکل نافید دی بالکل قرآن والے نه ورزی احادیث ولی نورزی اور دا قرآن اتباع کی نہ قرآن چاہتا خیو نہ احادیث چاہتا ورزی ولی ننو ورزی ولی ننو نو دقشان قرآن وی دا دیر گمراہ دی چی دی قرآن پسی ندر روان احادیث پسی ندر روان دی خواہش پرستے پسی روان دی ان اللہ بی اللہ وی ان اللہ بی شک اللہ لا یهدی القوم الظالمین ہدایت نکی قوم ظالمان دا کس ظالم دی چی قرآن پس نہ دی روان احادیث پس نہ دی روان او دی خواہش پس روان دا دی ظالم دی دی ظالم دی نور خلق کے مزان سر ظالم ظلم کی اخت تکلم ولقد یقینا وسولنا ولقد یقینا وسولنا دا قرآن کریم دا قرآن کریم ذکر کئی چی دا قرآن کریم منگ دا ہدایت دا پارا چی دی رالی گلی دی ترغیب ورکی قرآن کریم تا ولقد یقینا وصلنا مسلسل بیان کری دی مونگا لهم القول دی خلق دا پاروینا اے وصلنا مفسرین مختلف معنی کئی پیوس پیوس مونگا دا قرآن کریم آیاتون یو بل سر کری دی دیر پارش دا حلق تینا ہدایت واری دا دوی پا منس کسو رو نشتا دا قرآن کریم هر آیات دا دبل آیات سره دا بالکل پیوستي بعض خلق وی چې دا قران کریم دا د قرانه یقرنون دي او پیوست دا پیوستوالی ته ویل شي او دا قران کریم هر یو آیات چې دی دا یو بل سره پیوستي یو بل سره بالکل کلک دین خاطر دي ولقد یقینا وسولا پیوستړي دي مونږه لهم القول دي ته وینا مطلب قرآن کریم او یا یاد وصلنا مانا دا بیاننا منگا وضاحت سرا بیان کری دی وضاحتم کری دی منگا ولقد یقینا وصلنا وضاحت کری دی منگا لهم القول دویت پوینا کی دا قرآن کریم منگا دا پار دا وضاحت چی دی نازل کری دی دا پار دا وضاحت دا عبداللہ بن عباس لتنوح مانا کی او بل مفسر مفسر مانا کی ولقد یقینا وصلنا زیاد بیان کردی منگا زیاد بار بار منگا تکرار بار بار بیان کردی منگا دا قرآن کریم دا قرآن کریم مضامین کی منگا بعض مسائل اخبار بار بیان کردی دی لکہ دا اللہ وحدانیت دا نبی علیہ السلام رسالت دا غشان تے اثبات دا قیامت دا غشان ایمانیات دا بار بار اللہ و ایمان ذکر کری دی لعلہم دیر پار یتذکرون چی دا خلق نصیحت والی دیر پار چی دا خلق نصیحت والی دا دیر پار منگ بار بار منگ وضاحت سر قرآن کریم چی دی دا بیان کری دی ولقد یقینا وصلنا پیوس کری دی منگا پیوس پیوس بیان کری دی منگا یا منگ وضاحت کری پا قرآن کریم کی لعلهم لهم دیتا دی خلق را پارا القول پوینا کی لعلهم دیر پارا یتذکرون چدا خلق نصیحت واہلی الذین ها کسان آتیناهم الکتابا چو ورکڑی منگ دویتا کتاب
گورے قرآن کریم کے یو دی اوت الکتاب راضی او یو دی آتے نا ہم الکتاب نو اوت الکتاب چکل راشی نو التا باطل پرستا باطل پرست مخکینی خلق چی آغا دا تورات و انجیل زبور اللہ و تورکڑو او دوی پا غیبان عمل نو کرے او یو اللہ آتے نا ہم ذکر کی نو چکل آتے نا ہم ذکر کی نو دلتا آغا آغا خلق مراد دی چی آغوی دا حق بانی مبنی دی حق پتے چلی مائل دی لکا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یا دا غشانت نور الذين ها کسان آتیناهم الكتاب چورکڑی منگ دویت کتاب من قبله مخکد قرآن کریم نا دا مخکنو خلقو دا اہل کتاب و مخکنو خلقو دا غوی صفات ذکر کئی من قبله مخکد قرآن کریم نا هم دوی بھی پریمان یؤمنون ایمان روڑی اے کم چی حق پرست خلق دی مخکینو خلقو مخکینو کتابونو اتباع کو ان کی حق پرست خلق دی اوغی پا قرآن کریم بان ایمان روڑی تس ولی نہ روڑی الذین ها کسان آتینا هم الکتاب چورکڑی منگ دویت کتاب من قبل ہی مخکد قرآن کریم نا هم دق کسان بھی پدی قرآن کریم بانی و پدی نبی علیہ السلام بانی یؤمنون ایمان روڑی او داوی عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ دغشانت رفاعا رضی اللہ تعالی عنہ دغشانت نور نور او امام او دغشان حبشی نجاشی بادشاہ حبشی اغم چی دی پدی زمرہ کے چی دی راضی دغشانت نور نور ان قرآن کریم اتباع کو ان کی دی اللہ وَإِذَا يُتْلَى هَرْ قَلْ شُولِ اُسْتِلِشِ او امام بغوی ذکر کی چھے عبداللہ ابن عباس رتوں روایت نقل کی چھے دا آیات دا اتیاو اہلی کتاب پا حق کے نازل شوی شل نجرانیو او بدر چھے دے حبشیو او اتا چھے دے شام کسانو دوی ایمان چی دی روڑلو او دوی دغه شان ته کله قران کریم دی ته ذکر شو دوی ایمان پر روڑو او دوی وای و اذا اطلا هر کله چول استلی شی علیهم پدی باندې دا قران کریم قال وای دوی آمنا مونږ ایمان روڑلې دی به پدی باندې انه الحق چی بشک دا قران حق دی مونږ پدی ایمان روڑلې دا هم تخپل کتابونو کې ویلو مونږ تخپل پیغمبرانو ویلو چی نبی علیہ السلام برازی او نبی علیہ السلام بارے بتا سو ایمان روڑے گورے عیسیٰ علیہ السلام ویلو من بعد اسمه احمد زمان پس احمد را روان دے صلی اللہ علیہ وسلم پا غبار بتا سو ایمان روڑے داشان پول پیغمبرانو و از اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمت دریم سی بارکم ویلو اللہ دا طول پیغمبرانو وعدہ غشتی وا یا ساتے کہ چر استاد زمانے کی اخری پیغمبر راغ نو باغو ایمان روڑے انجیل کی جو قرآن انجیل کی تورات انجیل زبور طول کتابوں کی نبی علیہ السلام ذکر ہو نمی نبی علیہ السلام ہو بالکل اس شدید ترکی کے یہ ترکی عجائب گھر کے چاہیے وہ دغر ہوتے ہو یہ انجیل اگر پروسٹیٹ میں چاہیے دی دغتی دی یہودیان تیوی چاہیے او ویدار اللہ کہ خود اغه ولنه ورکی اخبار کې چې دی یو دغه راغښ یو دغه یو هغه سره راغښ دی او باقی د سره د نبی علی السلام نوم چې دی پکې ذکر دی او هغه د نبی علی السلام نمخ کې دغه یو دغه هغه کې چې دی راوتی دا قالوا وای دی آمنا مونږ ایمان اورې به په دی باندې انه الحق چې بشک دا کتاب حق دی او د نبی علی السلام حق دی من ربنا د طرف زمونا او دوی سوئی انا کننا بشک امگا من قبلی مخکی دینا مسلمین ایمان روڑن کی منگا مخکی دی ایمان روڑی پا نبی علیہ السلام منگا نبی علیہ السلام مخکی پا نبی ایمان روڑی دی اولائی کدا کسان یو اتانا وربکریش دویتا اجرہم بدلر دی مرتین دو چند یو پخپل کتاب ایمان روڑی پخپل پیغمبر ایمان روڑی او یو پا نبی علیہ السلام ایمان روڑی تو ڈبل بدلی ورکی یو دا سکستا
او یو وی آغا غلام چې هغه د الله حق ادا کوي او د خپل مالک حق ادا کوي، د الله عبادت هم کوي او د خپل مالک هم حق ادا کوي، هغه ته به الله ډبل چې دی بدله ورکوي. اولئک دا کسان یوتون اور بکری شدویتا اجرهم بدلی مرتین دو چند. ادا صحیح مسلم بخاری کے حضرت ابو سعید خدری تعالیٰ روایت تھی چی نبی علیہ السلام فرمائی دری قسم خلق دی چاہوی تو با ڈبل بدل ملاوی، یو اہل کتاب چی بخبل کتاب ایمان روڑی نبی علیہ السلام ایمان روڑی، او بل آگا غلام چاہا دا اللہ حق ادا کی دا خبل مالکم چی دی حق ادا کی، او آغا وینزا چاہوی تا دا غور کی تربیت والاور کی، او یو آغا کستا یو آغا کستا چی آغا خپل غلام یا خپل وینزا چی دی آغیت تعلیم ور کی او مسلمانے کی او تعلیم و تر قرآن ور کی او بے آزاد کی او غیصر نکاو کی، دا سی کستا مچی دی دری قسم خلق تبا دو دو چی دی ڈبل ڈبل بدلی بو اللہ والاور کی. اولئک دا کسان یوتون اور بکریش دی تاجرم بدلی دی مرتین دو چند بیما صبرو پسبد صبر ددوی تکر دیر گران کار دی حق طرف تراتل دا دیر گران کار دی چی حق طرف تکل رالی نو بیکار خلق بھی اتا پسی بکنزل کی، بیکار خلق بھی تا تو گمراہ ہوئی، بیکار خلق بھی تا استاب استحضا کی، بیکار خلق بھی استاب چی درگو جنتیا کی، حق تراتل دا دیر گران کار دی دیر گران کار دی حق بایا نول دا انتہائی گران کار دی. وَيَدْرَوْنَ بِالْحَسَنَتِ او دفقی دی پنے کیسر سیت بدے لرا، سا مطلب ہو وَيَدْرَوْنَ دفقی دی بِالْحَسَنَتِ پنے کیسر سیت بدلی اے نو دل تا چنی وی کلمہ دلا الہی للہ کلمی دلا الہی للہ سر شرک دفقی کلمی دلا الہی للہ سر شرک دفقوی دا دغشان تی وَيَدْرَوْنَ بِالْحَسَنَتِ سیت سن چی تا تا خلق بدوئی او تو اگوی سرخ کے تا سی رو سڑی بد کی تو وہ سرخ کے دی زمرہ کی دام رہ دی ویدرون دفع کئی بالحسنتی پنی کے سر سیت بدے لرا ومیم ما دہر آغسن رزقنا ہم چی ما دیتا ورکڑی یون پی خون خرچ کئی اے کم صلاحیت چی ما دیتا ورکڑی دوی دا اللہ پلار کے خرچ کی یواز دانا چی دوی دا اللہ پلار کے بس خرچ کئی نا ہر صلاحیت چی ما دیتا ورکڑی دی کاغد عزت صلاحیت دی دغ شانتی مال والا ما ورکڑی دی دغ شانتی ما والا عرص چی دی ورکڑی دی دی دن دا پارا چی دی خرچ کئی او پاغیبانی دا دین چی دی خدمت کئی.